تیرا کم ہے، واپس موڑ دینا میرا کم ہے، اے تے میرا وعدہ ہے تے اگلا بھی میرا وعدہ یاد کر لے۔ وَجَعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ، پتر تیرا ہوئے گا، رسول میرا ہوئے گا۔ اللہ اللہ تیرے پتر نو میں رسالت دے سرے لا دیاں گا، نبوت دے تاج سجا دیاں گا، تیرے پتر دے سر تے نبوت دی پگ رکھ دیاں گا۔ اللہ میرا وعدہ ہے میں تیرے ویڑے واپس لے آواں گا۔ لو جناب سنو ذرا توجہ فرماؤ نا، جدو دریا چ روڑن لگیاں نا، ماں دا کلیجا کمبے کیویں نا، پتر دریا چ رڑے، ہائے ہائے او ماں تے آخر ماں ہوندی ہے، بولو ماں تے آخر ماں ہوندی ہے نا۔ اللہ اللہ لوگو ماں جئی جاگتے بہار کوئی نہ۔ آپ یہ جملے میں ادو بنائے سمجھ دو 2000 چ میری ماں موت نے میرے کو کھوئی سی۔ لوگو ماں جئی جاگتے بہار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ جدو گھر جاؤ ماں سینے نال لام دی، پتر کرو ٹورے ماں دعاواں فرمام دی، بیٹی کرو ٹورے ماں ہنجو برسام دی۔ کیوں وقت ماں نال لوگو من ٹھار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ اللہ اللہ توجہ فرماؤ ذرا، ماواں نال ویڑے کراں دے سج دے، ماواں تو بغیر گھر خالی خالی لگ دے۔ ود ماں نالو ویرو خم خار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ ماں دریا چ روڑ رہی ہے تے بہن کنارے تے کھڑی، تو جو کنارے تے کھڑی ہے۔ اللہ اللہ امی جی میرا ویر دریا چ روڑن لگی ہے، ہاں تھیے اللہ نے وعدہ کیتا ہے میں واپس موڑ دیاں گا۔ ریا نہیں گیا، کہن لگی وقالت لأخته قصی فبصرت به عن جنوب وهم لا يشعرون۔ بیٹی نو کہنے لگی میری بیٹی کنارے کنارے ٹری جا، ویکھی کتے تیرے ویر دا صندوق اڑدا تے نہیں، کتے رکدا تے نہیں، وے دی جائی تو جو تے ویکھنا بھی ترشیاں نگاہاں نال، ان جنوب دیکھنا بھی ترشیاں، پورا چہرہ کر کے ویکھیں گی ویریاں نو شک پہ جائے گا، شاید انہاں دا صندوق ہے، شاید انہاں دا چولہا ہے، پورا چہرہ کر کے نہ ویکھی ٹیڑیاں نگاہاں نال ویر دا صندوق ویندی جائی۔ اللہ اللہ صندوق جا رہا ہے، پانی دی لہراں اوپر نیچے، پانی دی لہراں۔ موسیٰ علیہ السلام سمجھ دے ہون گی امی جھولے دے رہی ہے، امی لوریاں دے رہی ہے۔ اللہ تھوڑا آگے گئے نا تے فرعونی محل سے، فرعونی بیویاں عورتاں وزیراں دی بیویاں انجوائے پکنک واسطے آئیاں۔ یہ کیا رہا ہے؟ وہ پکڑو جی، ایک جھولا سا ہے، صندوق سا ہے، پکڑ کے لاؤ۔ صندوق پکڑ کے لے آندا گیا، انو کھولیا گیا، وچو چن ورگا سونا لال۔ او ملچرا باد دے علاقے والیا ایک گل پلے بن کے لے جا، نبی ہندے ہی سونے نے، سارے بولو نبی ہندے ہی، سارے بولو سارے نبی ہندے ہی، بچپن وچ بھی نبی، لڑکپن وچ بھی نبی، بلوغت وچ بھی نبی، جوانی چ نبی، نبی سونا ہوندا ہے۔ اللہ اللہ پر جیڑا نبی سانو ملیا ہے او سارے سونیاں دا سردار بن کے آیا ہے۔ او کون ہے میرا کملی والا؟ آنو تے شانو سونا، سارے جہانو سونا، میرا نبی تیرا نبی پیارا نبی راج دلارا نبی۔ آنو تے شانو سونا، سارے جہانو سونا، خالد تو سن لے آکے، مدنی تو سن لے آکے، ایک نغمہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونیا نالو سونا چہرہ حضور دا۔ دندا دیا چمکاں دیکھو، چہرے دیا دمکاں دیکھو،
مینوں بھی پتا ہے میری مجلس اندر بڑے بڑے حضور دے نعت خواں بیٹھے، حضور دے ثنا خواں، میرا بھی حصہ پہ جائے تو پھر مدنی صاحب تے سرکار دی نعت دے ڈیپو نے ماشاءاللہ۔ اللہ سلامت رکھے، آباد رکھے، اللہ تانوں بھی آباد رکھے، جویں خوش ہو کے سن رہے اللہ تعالیٰ سننا قبول کرے، جڑے اکا دکا جھوٹے لے رہے ہیں اللہ انہاں دا سونا قبول کرے۔ اچھی آمین کہو۔ دنداں دیاں چمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو، چن شرماوے تک کے، چن شرماوے تک کے، جلوہ حضور دا مولا دکھا دے سب نو، مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور امت دا آیا والی، امت دا آیا والی، موڈے تے کملی کالی، موڈے تے کملی کالی، سب نبیاں تو آلہ لوگو، سب نبیاں تو آلہ لوگو، ہے رتبہ حضور دا۔ لو جناب موسیٰ علیہ السلام دا صندوق کھولیا بھی چن نال سونا، ساریاں شستر رہ گیا، ہکیاں بکیاں رہ گیا، ایڈا سونا لال ساڑی اکھ نے آج تک ویکھیا ہی نہیں، ایڈا سونا لال ساڑی اکھ نے اگے میں کی کیسے نبی ہوندا ہی، بولو نبی ہوندا ہی، ترشیاں ٹیڑیاں بھینگیاں کھاڑے اللہ نبی بناتا، ارے بولو ترشیاں ٹیڑیاں بھینگیاں کھاڑے اللہ نبی بناتا، اللہ نبی بناتا ہے جی صورت بھی بے عیب ہوئے، جی صورت بھی بے عیب ہوئے، صورت دا بھی سونا ہوئے، سیرت دا بھی، ساریاں کہن لگی ہے تے سونا ہی بڑا ہے۔ فرعون بولی، فرعون دی بیوی بولی، لا تقتلو، نہیں نہیں میرے سر دیا سائیاں، اینو نہیں مارنا، اینو قتل نہیں کرنا، عسا ان ینفعنا او نتخذہ ولدا، یا تے پتر بناواں گے محلاں دی زینت بنے گا، تے یا پھر بڑے منافع کماواں گے، فائدے کماواں گے، اینو مارنا۔ ایک بولی نہیں کھوارے کدوں دا چلے آئے تے کتھوں چلے آئے، بھوک لگی ہونی کوئی دائی سدو کو دودھ چود پیائیے، جڑی مصر دی سب تو سیانی نفیس دائی بلائی گئی، مہنگی دائی بلائی گئی، لے بی بی فرعون دے محلاں دا بچائی، انہوں دودھ پلاوے گی، فرعون دے دربار پروٹوکول ملے گا، سروس ملے گی، نوکری ملے گی، وظیفہ ملے گا۔ جدو انہیں چاہیا نا کدے واسطے چاہیا، قرآن نے دسیا ہے حرمنا علیہ المراضیہ، اساں ساریاں دائیاں دا روک چھڑے آئے، دل چ گل بٹھائی نہیں پینا، اے میرے موسیٰ اچھی بولو، نہیں پینا نہیں پینا، کسے دائی دا نہیں پینا، اج پینا ہے تے اپنی مائی دا ہی پینا ہے، کیوں؟ میں تیری امی نال وعدہ کر لیا ہے کہ تیرے پتر نو تیرے ویڑے پہنچا دیاں گا، میرا وعدہ رہ نہ جائے موسیٰ، کسے دائی دا نہیں پینا۔ ایک نے ٹل لایا، دوسری آ گئی، پورا ٹل لایا نہیں پیتا، تیسری آ گئی، چوتھی بڑا نخریلا ہی پیندا ہی نہیں، بڑا نخریلا، کول کھڑی سی بہن کندی تے آخر بہن سی نا، ایک جملہ بولیا دسا میں، کافراں دی عقل تے پردہ پہ گیا، کسے پوچھیا بھی نہیں تو کون ہے کتھوں آئی، کسے پوچھیا ہی نہیں، او پوچھدیاں کیویں میرا رب فاصلہ کرنا لا، تے کہن لگی هل ادلکم علی اہل بیت، هل ادلکم علی اہل بیت، تو انو ایسا اہل بیت دساں، ایسی بی بی دساں۔ مسلمانوں موسیٰ علیہ السلام دی امی واسطے قرآن نے لفظ اہل بیت بولے آئے، توجہ دلہ سن لو، موسیٰ علیہ السلام دی اما واسطے قرآن نے لفظ اہل بیت بولے آئے۔ اللہ واللہ اللہ جاؤ دنیا نو دسو جا کے قرآن دی زبان اللہ موسیٰ دی اما اہل بیت، ساڑی اما عائشہ بھی اہل بیت،
साडी अम्मा हफ्सा भी अहले बैत, साडी अम्मा खदीजा भी नबी पाक दा अहले बैत। अल्लाह वल्ला हल अदुल्लुकुम अला अहली बैतिन यकफुलूनहु लकुम व हुम लहू नासिहून। आपा बाजी तनु मैं घर दसा बड़ी चंगी माई है, बच्चियां दे हक ते बड़ी चंगी है। जेड़ा प्यार इंदे नाल उस माई करना किसे भी नहीं जे करना। अपनी मां दा पता दे दिता। किहदा पता दिता? बोलो। अपनी मां दा पता दे छड़िया है, अपनी अम्मी दा एड्रेस दे। उन्हें बच्चा चाया बीबी तेरे बारे सन किसे दसिया है, तू बच्चों दे हक बड़ी सियाणी है। आ बच्चा लभ्या दरिया च रुड़दा है, खवारे कित्थों आए, खरे केड़े खानदान दे, बड़ी देर दा चलिया दुध पिलाने। कौन पिलान लगी हुण? सारे बोलो यार। जिस वेले चाया सीने लाया वो तो आवाज आई, ए मेरे मूसा हुण देर ना लाई, भुख तैनू भी लगी है, तेरे दीदार ते प्यार दी प्यास तेरी मां नू भी लगी है। हुण तेरे प्यार दी मंगल आ गई, हुण देर ना करी जल्दी पी ले। मूसा अलैहिस्सलाम ने फर फर दूध पी लिया है। अल्लाह दा कुरान बोलिया है, पहले वादा अल्लाह दा की सी, इन्ना रातू इलैक, ए मूसा दी अम्मा मैं तेरा पुत्र वापस लुटा देंगा। जदों वापस आ गया अल्लाह दा कुरान बोलिया, फरददनाहु इला उम्मी कई तकर्रा ऐनुहा वला तहजन वलितालम अन्ना वादल्लाहि हक़्क़ुन। अल्लाह वल्ला असा मूसा अलैहिस्सलाम नू अम्मी दी गोदी पहुंचा दिता है ताकि अपने खतरे दूर कर लवे, अपने खौफ दूर कर लवे, अपनी परेशानी दूर कर लवे। और मूसा दी मां नू पता चल जाए अल्लाह पाक दे वादे सच्चे होया कर दे। तुहाडे नाल अल्लाह ने वादा कीता है जन्नत दा। कादा वादा है? बोलो। ओदी तौहीद सीने लाओ, दे महबूब दी सुन्नत नाल प्यार पाओ, जन्नत दा वादा है। हलाल खाओ, हराम दे नेड़े ना जाओ, जन्नत दा वादा है। अपनी ज़ुबानां नू सच दा आदी बनाओ, कूड़ा दे करीब ना जाओ। अल्लाह ने जन्नत दा, सारे बोलो, दर दर ते मत्था ना टेकी, इको दर ते मत्था टेकी। अल्लाह ने तेरे नाल जन्नत दा वादा कीता है। छोड़ दे रस्म रिवाज, छोड़ दे रस्म रिवाज, आका दी सुन्नत नाल प्यार कर ले। अल्लाह ने तेरे नाल जन्नत दा वादा कीता है। तेरे लई रब ने जन्नत बनाई। आखिरी जुमला मेरा सलाम तो जो फरमाओ जरा, अल्लाह अल्लाह। तेरे लई रब ने जन्नत बनाई, तेरे ओ तेरे लई नवाजिया, तेरे लई रब ने जन्नत बनाई। मोती लाल हीरियां दी सेज बिछाई, पाक साफ हूरा तेरा तक दिया राह। रब दी नमाज पढ़ो बंदा रब दा, रब दी नमाज पढ़ो बंदा रब दा। अल्लाह अल्लाह कर चल मस्जिद आ, रब दी नमाज पढ़ो बंदा रब दा। जन्नत विच तेरे लिए रेशमी लिबास, दुध दियां नहरां नाल चांदी दे गिलास। जे पीने जी उच्ची कहो सुभान अल्लाह। जन्नत विच तेरे लिए रेशमी लिबास, दुध दियां नहरां नाल चांदी दे गिलास। सेब ते अनार केले रज रज खा, रब दी नमाज पढ़ो बंदा। भाई मनसे 5 टाइम चल जा रही माशाल्लाह। हाफिज साहब इंजी है ते हाजी साहब का की हाल है? गायब हो जाता है। इहदी गैर हाजरी लाया करो। क्यों भाई? हाँ मत टालियो, नमाजी बन के रहना है। को वादा करो इंशाल्लाह। यार इंज तो ना करो। अब देखो ना रमजान च ना गस, रमजान च ना आप माशाल्लाह वाह वाह मेहनत की। ईद पढ़ने वास्ते आए ना, ईद पढ़न, कपड़े सोने, रुमाल सोने, नीयत कोड़ी, ओ केड़ी 2 रकात नमाज, ईद उल फितर खादियां सेवियां लत्ता फिकर। आप इंज नहीं करना, आप इंज नमाजी बनना कोई इंशाल्लाह। ऐ जरा मेरा वीर जा रहा है ना भाई मनशा, यकीन करो ना नमाज कबूतर लड़ाने ते पता नहीं की कुछ करना। अज माशाल्लाह अल्लाह ने तौफीक दी है, नमाजा की पाबंदी है घर विच माशाल्लाह, दीन की पाबंदी, बच्चा हाफिज बन रहा है। हजरात
یہ محنت کرو. اللہ تعالیٰ بھائی طاہر صاحب اللہ تعالیٰ حافظ احمد صاحب اللہ نے یہ محنت قبول فرمائے. حاجی محبوب صاحب بھی آئے نے, انہوں کا پتر ہے کوئی؟ اچھا اللہ سلامت رکھے. حضرات لو جی قاری صاحب ماشاءاللہ قاری الیاس مدنی صاحب جنہ دیا نعتاں تسی نیٹ تے بھی سن دیو, بیان خڑے خوبصورت بیان نیٹ تے سن دیو. اللہ تعالیٰ مدنی صاحب دی عمر دراز کرے, تھوڑی حیاتی چ بھی اللہ برکت کرے. اللہ تعالیٰ بھائی رانا شعیب منج صاحب اللہ انہاں دے محنت کوشش قبول کرے, تانوں سارے والا اجر عظیم دے. اے نہ ماشاءاللہ درس بنایا ہے, قرآن دا درس ہے, بچیاں نو قرآن پڑھاؤ, ناظرہ پڑھاؤ, پھر اللہ توفیق دے گا, پھر حفظ تے لاؤ, پھر اللہ توفیق دے گا, پھر ترجمے تے لاؤ. جتھو جتھو آئے ہو اللہ تاری آمد قبول فرمائے. میرے بھائی قاری ابو ذر منچنا بات تشریف لے آئے, جامعہ اشرفیہ دے طالب علم نے, اللہ انہوں نے عالم دین بنائے, اللہ تعالیٰ بہت بڑا مفتی بنائے. اللہ تواڈے بچیاں نو نیک آدمی تکو یار, اللہ تواڈے بچیاں نو نیک کرے. اللہ میں آخر تے دعا کرنا, اگر کوئی دکھی بیٹھا ہے سکھ دے دے, کوئی بیمار بیٹھا ہے صحت دے دے, کوئی مقروض بیٹھا قرضہ دور کر دے. اللہ اگر کوئی بے اولاد آئے تیرے خزانے چ کمی نہیں, نیک اولاد دے دے. فقیران آئے صدا کر چلے, خوش رہو علاقے والو ہم مسافر ہیں, دعا کر چلے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.